میں پتر موری سننے دن کو میرے ویر عباس جایا تو کوئی میں پتر موری سننے دن کو میرے ویر عباس جایا تو کوئی شہید ہوئے پر ماں دے کول موجود رہی، زینب دے پتر شہید ہوئے پر ماں دے کول موجود رہی۔ ہائے سین رکیہ دی قسمت موئے پتر نوے کے ماں نے رب موت لکھی پیو پتراں دی، بھوکے دی ظالم نگری رب موت لکھی پیو پتراں دی، مظلوم ہوئے بابے وامو دشمن دے گئے مہمان دے
شکر کرا